اتنی انتہا تے پہنچ گئی، اتنی پہنچ گئی، اتنی پہنچ گئی، اس نماز دا کہ مل لگ سی معاشرہ دے دن کہ جس نماز دے بارے حسن حسین نانے دی قبر تے آ کے پیا دے نانا تیری دین اتنا ماریا نے، نانا تیری دھی نماز جدوں قنوت پڑھ دیئے تے ایک ہاتھ نال پڑھ دی۔ میرے وطن دے آزادارو، میری اپنی مٹی ہے، میرے اپنے چہرے میں، یقیناً تسی میری کوئی بات محسوس نہیں کرو گے، سمجھو گے کہ مجلس دی فکر کیا آئی اور مجلس دا سلسلہ کیا آئی، میں کیوں گل لگی۔ یعنی او نماز جناب زہرا دی جن میں آسان کراں جنہ دی ہائے نہیں نکلی، جڑی بطول ٹرٹے ہوئے ہاتھ نال پڑھ دی رہی ہے، اس نماز دا کیا معیار ہے؟ اور پتہ ہی اس ٹرٹے ہوئے ہاتھ نال جڑا سین قنوت پڑھ دی آئی، قنوت اچ کے پڑھ دی آئی؟ آزادارو نکی اولاد ہوئے نا تے مان بخار ہو جائے، مان مجبوراً بستر تے لیٹنا پہ جائے تے پہلے تو کوشش کر دی ہے میں بستر تے نہ لیٹا، میریاں دھیاں پریشان نہ ہوں، اگر بیماری ود جائے لیٹنا پہ جائے تو ماں بستر تے سر رکھ کے آدھی میرا اللہ من خیر کری، میریاں دھیاں چھوٹیاں میرے پتر چھوٹے میری اولاد رل نہ جائے۔ پتہ نہیں بندیاں زہران کتنا دکھایا، کتنا ماریا، کتنا تکلیف دیتی کہ ٹرٹے ہوئے ہاتھ نال قنوت پڑھ دی آئی تے آدھی آئی اللہم اجل لی وفاتی، میرا اللہ ہن میں تھک پئیا، میں ہن مسلماناں دے دکھاں تو تھک پئی، ہاں میں تیری ہائے تو دارے قربان، اور اتنا ماریا گیا کہ جناب فضا اور اسما روایت کر دیا کہ پورے 40 دن رسول دی تھی کروٹ نہیں بدل سکتی۔ بالن تے نہ سمجھ آئی ہو سی، لیکن جڑے چٹی داڑی والے جڑے زمانہ گزاری بیٹھے ہو بندہ کتنا زخمی ہوئے تو کروٹ نہیں بدل سکتا، کتنا بندہ زخمی ہوئے تو کروٹ نہیں بدل سکتا۔ ذرا تسی خود حساب لاؤ نا آزادارو، جناب سیدہ دے بارے چے روایت مل دی ہے، جناب فضا دس دیاں میں سجے کروٹ بدلنی ہوئے آتے تامی دھیاں بدلان دیاں، خدا ہائے قبول کری کھبے کروٹ بدلنی ہوئے آتے تامی دھیاں بدلان دیاں، کتنی زخمی ہو سی۔ ابو ذرا دے جدوں 5 گلیاں گڑیا نا جنازہ تو میں وڈی صدیقۃ الکبریٰ زمانے دی سچی بی بی دے جنازے دے اکھاں چاہ کے ویکھیا، جدوں میں سر چایا نا تے جگر تے چل نشتر گیا، میں ایڈی زخمی آئی زہرا، جڑا بندہ شیعہ نا او دی ہائے نہ آئی میں دکھ لگے گا۔ ابو ذر منہ تے پٹ پٹ کے آتا ہے، جدوں میں ویکھیا تے جنازے چوں لہو پیا آندا، سمجھو کہ صرف جناب سیدان ماریا گیا، جناب فضا بھی ماریا گیا، کوئی نہ روے کسی نال گل نہیں، مگر سید بیٹھا ہو دی اس گل تے ضرور ہاں یعنی چاہیے، فضا او وفادار بی بی ہے جنہوں بندیاں ماں نال بھی ماریا ہے، ہائے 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 ہائے، جنہوں بندیاں دھی نال بھی ماریا ہے۔ ایک دفعہ ہر بندہ ذرا واجباً نظر میرے پاس رکھے، روایت رخ دی نہ دینا میں ہی پڑھیے تو میں پھر سمجھا کے پڑھ دا، اے انسانی کہنی ہے، یہ کچھی علیہ نو ارکا دن کہنی، اے کلائی ہے، اے کلائی اور کہنی دے عد تک فضا دے ہاتھ ساڑ گئے، خدا ماتم قبول کری، خدا ہائے قبول کری، ویڑا آباد روی کسے غم میں چاہے نہ آوی۔ میں ماتم دی ہن پہلی سطر آکھر لگا، پہلے نہ سڑے ہوئے فانی، پہلے نہ سڑے ہوئے بابر جی، پہلے نہیں احمد، پہلے نہ بابو جی، پہلے نہ پیدائشی نہ، جو تو بطول تے ڈھٹھا نہ دروازہ بلدہ ہویا تے دروازے ہیٹھوں مین آیا، فضا میرا محسن شہید ہو گئے تے دروازن سید آگ لگی ہوئی آئی، جناب زہرا دی صدا تے فضا آگ دی پرواہ نہیں کی تھی، وفادار فضا بلدے دروازن ہاتھ پایا کہ میں بطول تو دروازہ ہٹاما، میں سیدہ میں نہائے کر کے جواب دے وطن لیا، جس ہاتھ لایا دروازے نو دی آئے حالت آئی جڑی دروازے ہیٹھ آ گئے۔
اس زہرا نو بندیاں کتنا ایک زخمی کر چھوڑا. خدا تیری ہائے مقدمہ سیدہ اچ بطور گواہی دے شمار کرے. تیری کسے غم میں چاہے نہ آوے. انہاں نمازاں دی کی مل لبسی جناب زہرا. پھر نماز اور منزل بدائی. ہائے ہائے کتھے کربلا. مجلس مکمل ہے, نماز تے چل رہی ہے, فضائل بھی مسائل بھی. اور منزل بدائی, اور منزل حماد ود گئی نماز تے. علی جدو سجدہ کیتا, علی سحری کیتی ہوئی آئی, علی پانی پیتا ہوئی آئی, علی دیاں دھیاں پردے چان, علی دے پتر علی دے کولان. میں تین ایک نمازی کربلا وے کھانا جس اس سے سجدہ کیتا پتر مارے گیا اندھی منتاں پئی کر دی. علامہ ناصر عباس شہید دی قبر منور ہوئے وہ پڑھتے ہوندے ہیں دھی اتنی دور کھلوتی جتھے تائیں قاتل دا ہاتھ نہیں پہنچدا. پتر مارے گئے, مہمان مارے گئے, بیرا مارے گئے. اور میں لکھ جان قربان کرا ابا عبداللہ بے ابی انت و امی یا ابا عبداللہ. میں لکھا تو اکبر دا بابا ماں باپ قربان کرا. 4 ضرباں تک شمر ملاؤں دیاں ایتھے دھی انج ہاتھ بندی آئی. کوئی دھی اللہ بندہ سمجھے انج ہاتھ بندی آئی آدھی آئی نہ مار میرے بابے, نہ مار میرے بابے دا کوئی نہیں رہ گیا, میرے بابے دا چھڑان اللہ کوئی نہیں, میں دھیاں تیری منت ہی کر سکدیاں نہ مار. تے میری سائن پھر اگے ودھی تے علی دی پوتری نے نا دادے دا نام لے کے اس 5ویں ضرب استے خنجر چایا تے سائن نکے نکے ہاتھ خنجر اچ پا لے. میں نے معاف کریا ہے. اس نے انج جھٹکے نال خنجر چھڑان دی کوشش کی تھی مگر مخدومہ نہیں چھوڑیا. دھی والا بندہ تڑپ جائے گا. روایت آدھی ہے جدوں حسین دی دھی نہیں نہ چھوڑیا اس ایک واری خنجر اگے کیتا. سمجھ آئیے آزادارو, ایک واری خنجر پچھے کیتا. غریب دی دھی دے ہاتھ وچوں لہو جاری ہویا. جیڑی منت دھی پئی کر دی آئی نا اوہن حسین کی تھی. 4 ضربہ تک دھی آدھی رہی میرے پیو نہ مار تے 5ویں ضرب تو اگے حسین آدھا رہا میری دھی نو نا. او ظالمہ میری دھی نہ مار. او دھیان کوئی بھی نہیں. اتھے جدو پہنچی نماز تو زمانے ویکھیا اتھوں اگے کون جائے گا, اتھوں بلند کون آئے مگر ایک ساجد. آئے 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 خدا آئے قبول کری امام سجاد دے دکھاں دا صدقہ. ایک ساجد ایسا آیا جڑا انہاں تو ودھیا تے خدا کیا انت سید الساجدین. کیوں میں ایک جملے امام سجاد دی نماز دی عظمت واضح کردہ تاکہ شیعہ سنی صاحبان بڑے چھوٹے بچے سب نو سمجھ آ جائے کہ سجاد دی منزل کی میں ود گئی. بے سارے سید ایک پاسے تے سجاد دی منزل بھئیے جنو سڑدیاں بلدیاں خیمیاں ویچ پاگ پیو دی بننی جندے سامنے غیرت 5 تن دی ونج پیش کچہری تائین شباب دے عالم وچ جو کمر سجاد دی گئیے. میں تن واضح کردہ انہا ساریاں نمازاں تو بلند نماز سجاد دی کمیں ہو گئی. سب تو بلند حسین دی نماز تے حسین تو بلند سجاد دا سجدہ کیویں جیڑا سب کچھ دے کے سجدہ کرے اس نو حسین آدن تے جیڑا حسین دے کے سجدہ کرے. مرحبا مرحبا مرحبا. حسین دے کے جس سجدہ کیتا پیو دی لاش لکو دک سہراج پئی ہوئی آئی. گھر نو آگ لگی ہوئی آئی. ڈاکو گھر ماں دی چادر پہ لٹ دیا. کوئی تے بیٹھو سی ہائے کرنا لا تی علی دیاں دھیاں تے نوہاں انج اپنے پتر دے گرد حالہ پا کے امام دا سر سجدے چاہے تو امام دی آواز آ رہی ہے سبحان ربی الاعلی. میں پڑھ لی مجلس, میں مکمل کر لی مجلس.
اسے تسبیح امام سجاد تے اگر کسی نے سمجھ آئی ہوئے میں آج کے پڑھیا مجلس تو میں اپنے حصے دی مجلس پڑھ لی مکمل کر لی. جدو امام سجاد نے سجدہ شکر دی تیسری تسبیح آکھی ہاتف غیبی جو صدا آئی انت سید الساجدین انت زین العابدین تو اے سجدے کرن والیاں دا سردار تو اے عبادت گزاراں دا سردار. سیر چاہ ماں مسئلہ پوچھن آئی ہے تو جدو امام نے سر چایا میرے بابے مرحوم دی قبر روشن ہوئے بابے ری پڑھ دیاں جدو ماں دے سار تے ننگے سار تے نظر پئی تے امام نے نا انج دو میں ہاتھ اپنی آنکھاں تے رکھے تے ہولے ہولے آدھے اماں چادر کتھے ہی تے میری سین منہ تے ماتم کر کے آدھیے سجاد تو چادر تا پوچھ دائیں پہلے میں دس باکر کتھے تیرے پیو دیاں قاتلاں اینج مارے آئے اور تیرا پتر نہیں پیا لبدا. مسئلہ جڑا پوچھے علی دی دی امامت امام سجاد بسم اللہ مسئلہ جڑا پوچھے علی دی دی امامت امام سجاد نثار بھائی پہلا مسئلہ میرے وطن دے آزاداروں جدوں میں امام پاک بدی نا امامت منتقل ہوئی تو پہلا مسئلہ تاریخ بڑے سنہری حلفاں چ دسیا ہے ایسے امام کو ہے پوچھا گیا ایسے امام کو ہے پوچھا جدوں اس امام نے بلدیاں خیمے اچ پیو دی پاک بدی تے ماں پہلا مسئلہ پوچھیا سجاد چادراں لہ گئیاں خیمے سڑدے پئے تے پوچھن آئیاں بھئی جل کے مر جاواں یا باہر نکل جاواں. میری سینڈ فرمایا جل کے مرنا یا باہر تے ماما کہ اماں خودکشی حرام ہے. پتر میں زمانے دی بطول ہاں اماں سر جھکاندے جاؤ میں خاک شفا توڑے والاں چ پاندا جا انجوال اپنے چہرے تے پاؤ پردہ بڑھاؤ تے نکل جاؤ. ہر بی نکل گئی سکینہ کھلوتی رہی آگ نیڑے آ کے سینڈ دے دامن نو لگ گئی. امام فرمایا بہن باہر نکلو کیوں نہیں جا رہے. فرمایا جس دا تیرے جا برا آگے چوے او بہن باہر کی میں جاوے. امام فرمایا میرے کے بھی عمر الامام میں امام بڑھ کے حکم دینا سکینہ باہر چلی جا. کانڈ کر کے ٹور پئی پچھے ویک کے ہاتھ بن کے آدھی ہون بہن نو مسئلہ بھی دس جڑیاں پہلے گئیاں انہاں تے وال تے وڈے آئے اور میں بھی تے زمانے دی زہرا سجاد میرا چہرہ نہیں پیا چھوٹے. مرحبا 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 میرے وطن دی عزاداری نو کسے دی نظر نہ لگے. امام زمانہ دے ظہور تک آنسو توری نسلیں جاری اور ساری رات. اور آخری نماز تو بات جڑی چھیڑی ہوئی مکمل تو کریے. آخری نماز فضائل دے پہلے جملے تو لے کے امام سجاد دی نماز تک بندے فضائل اچ بھی رو رہے ہیں بندے مسائب اچ بھی رو رہے ہیں. میں اس بندے نے کم از کم شیعہ نہیں بندہ جدی ہون ہائے نہ نکلے. علی پڑھی تے مردائی حسین پڑھی تے مردائی سجاد پڑھی تے مردائی. ایک مستور آئی جس سارے تو نماز ودھا لئی. کس ودھا لئی مستور وسط شریعت دا حکم ہے جدو نماز پڑھے سیر تے چادر ہوئے سیر تو پیرہ تائی پردہ ہوئے ویکھڑا لا غیر نہ ہوئے. عباس دے قاتل شراب پی کے نچ دے پیان جدو 9 بھیراما دیا لاشاں دے عدد شام غریبہ زینب آکھے آئے اللہ اللہ اکبر. تڑپیاں شہداء دیا لاشاں ہر لاش کروٹ بدل گئی. ہر لاش علی دی دھی دو کنڈ کر گئی. کیوں اتھے زینب نماز پہ پڑھ دی. تڑپیاں لاشاں شہداء دیاں جدوں علی دی دھی آکھیا اللہ اکبر تے 11 محرم پھر ٹر پئی. میں ایک عالم دین دا ایک ہند دے عالم دین انہاں دی مقتل دی کتاب آئی انہاں دی مجالس دا مجموعہ ہے وہ پڑھ رہے ہیں تو انہوں اس وچ ایک چیلنج کیتا ہے اور رہتی دنیا تک شیعہ دے جنہاں منیا نا انہاں دی بلندی واسطے وہ چیلنج کافی ہے. انہوں فرمایا کہ میں مذہب چھوڑ دوں گا معافی مانگوں گا 11 محرم سے لے کر موت کی آخری ہجکی تک
علی کی بیٹی تو علی کی بیٹی ہے، کوئی مجھے سکینہ کی ایک نماز شب قضا بتا۔ ہائے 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 وہ علی دی دھی تے علی دی دھی ہے، کوئی میں حسین دی دھی ایک شب دی نماز قضا دسے، میں مذہب چھوڑ ان جوکھیاں بچائیاں نمازاں علی دی دھی۔ میرا اللہ گواہ شام دی ملک دی کندھی تے جدوں علی دی دھی دا اٹھ پہنچیا نا تے ہن منزل نیڑے آئی تے انہاں دا دل آئی ماریے اٹھن تے تیز دوڑائیے تے جس اٹھ تے علی دی دھی آئی نا شمر دے منہ تے چابک مارنا شروع کی تے اٹھ دے منہ چ خون جاری ہو گیا تے پیچھے بتالی اٹھ آئی پوری اس قطار وچ، او پچھلے اٹھنا اونچے اونچے بولن دھاڑن چیخاں مارن تے امام سجاد کل شمر آ کے تو بولیاں جاندا ہے یہ پچھلے اگلے نے کیا پیا تے اگے منہ کر کے پچھلے نے کیا آدھا ہے جو ہر اٹھ ڈھے پوندا ہے یہ اگوں کے جواب دیندا جدوں میں ماردا۔ امام سجاد آدھن ظالم تو نہیں پہچانیا بھئی کون سفر کر رہی ہے انہوں حیوان پہچان گئے، تو ماردا ہے تے پچھلے اٹھ اگلے نہ دن بھاج پو تے اگلا پچھلے نہ دے تسی دوڑنا ہے تو دوڑو، میں نہیں دوڑنا، میری کنڈ تے زینب نماز پئی۔ او جڑا گھوڑے دی گردن نال سارے او دی اکھ کھل دیئے تو میں نے ویک کے یاد آیا اللہ دا حلال جانور قدم ہو لے چاہ پیچھے میری سین نماز پئی۔ اور اس سے نماز دی آڑ لے گئی، پھر بچائی بھی آل محمد، قربانیاں بھی آل محمد دیتیاں، پھر اسے نماز دی آڑ لے گئی جدوں بھی آل محمد دی گل کسے سننا چاہیے امام سجاد دا خطبہ توڑے سامنے خدا کے آزان دے ہو ٹائم نہیں آزان دا جدو امام سجاد نے آکیا انا ابن زمزم و صفا میں صفا تے زمزم دا پتران میں مکہ و منا دا پتران تو بندیاں دسیا ہی نہیں با حسین کون ہے تے کنو مار چھوڑے تیسا کیا آزان دے ہو تے جدو موزن آکیا اشہدو انہ محمد رسول اللہ اس لیے علی دی تڑپیت آدھی ہون مقدمہ میں لڑا ہائے ہائے ہون میں لڑ پاواں امام سجادہ کیا اماں اجازت ہے امام تو پوچھ کے علی دی پہلا سوال کیتا ہون دس اے جدہ اذان وچ نہ آیا ہے اے تیرا نانا ہے یا حسین ایتھے بیٹھا آئی وزیر گرناتا کھبے پاسے سجے بیٹھے تخت دے بیٹھا آئی وزیر زنجبار اس دور دا زنجبار آج دا اگر کسے ویکھنا ہوئے تو گوگل میپس تے وہ ملک بندا ہے ایتھوپیا جتھوں دے جناب فضا جناب کمبر بھی اتھے دے تے اے جناب زنجباری سفیر آئی نا یہ دا نام سعید آئی یہ دی 90-95 سال دی عمر آئی تے چٹی دی داڑی آئی یہ دے پاسے نال تلوار آئی 400 بندہ حبشی انہوں 900 کرسیاں تے بیٹھا آئی تے اگلی گل توڑی ہائے والی عزدارو اے فضا دے سکے چاچے دا پتر آئی ہون جو تو اس اے بی بی پاک اے سوال کیتا وہ تیرا نانا ہے یا حسین دا نانا ہون اس ایتھو نال لے وزیر گرناتا آج دا سپین ہے اے اٹھیا اسا کہو کیوں مرائے تے کون کھڑیا اس پوچھیا تے علی دی خطبے دا جملہ کیا الحمدللہ الذی جعلنا من ذریت ابراہیم کہ حمد ہے اس اللہ کا جس نے ہم آل محمد کو ذریت ابراہیم میں رکھا ہے کوئی سمجھے میں کیا کرے جو تو ذریت ابراہیم دی گل آئی تو یزید اپنے دربار 300 غیر مذہب بندہ بلایا جنہ دیا گردناں چ ڈھول تے باجے آن 150 انچ کھلا ہے 150 انچ کھلا ہے بندیاں کان چاہے وہ ذریت ابراہیم تے مدینے عالم جنہ تے نماز درود پڑھ دے ہیں تو اس پہ آکے کوئی باقی ہے تو جدوں اے گل علی دی کی تھی نا چوتھی صفحے چو اکھا تو نبی نے نال علی دے بونے تے ہاتھ رکھ کیا دے علی دا کیڑا پتر ہے اور بندہ علم نب کے معافی منگے جدی آئے نہ نکلے وعدے خدا دا شکر ادا کر تیری آنکھاں کوئی نہیں پتر نہیں وڈی دھی دے وال اے جملہ
ہلچل مچی. اے روایت سنو پھر ایک وینڈ کریے, بہت زیادہ پڑھ پڑھ. ہلچل مچی اس جملے تو بعد تو اس انہاں 150 بندے جڑے سجے تے کھبے 150 300 بندے نو آکھیا ڈھول مارو ڈھول. ہن اس دی ایک چالاکی آئی, پتہ نہ لیو کیڑی چالاکی, کیوں اس آکھیا ڈھول مارو. شادیاں تے ڈھول ہوئے تے کسے دے کناں تے آواز نہیں پوندی, بھئی کسے کی آکھیا تے 300 ڈھول جتھے باجے تے ڈھول ہو سی اتھے علی دی دھی دی آواز چھپ جائے, کسے نے پتہ ہی نہ لگے بھئی یہ کون ہے. تے میں باغی دا باغی مشہور کرا دے ماں, علی دی دھی نہ ہویا تے مجلس و ماتم نہ ہویا, میرا چھپ گیا آئی علی دی دھی دا جی علی دی دھی شام نہ ہویا. ہن میری سین دے ہاتھاں نے انج بدے ہوئے ایتھے تے علی دی دھی ہن ڈھولاں در ڈٹھا, ڈھولاں والیاں در نہیں, انج ویکھ کے میری سین ہولے ہولے آکھیا اسکت خاموش, انا بنت رسول اللہ, میں رسول دی دھیاں. انہاں 3 واری ڈھولاں تے ضرباں ماریاں تے ڈھولاں چو آواز نہیں نکلی, انہاں پھر ماری تے آواز نہیں نکلی. میں ملک دے ممبر تے اپنے سامنے بندہ نہیں ویکھیا جدی ہائے نہ نکلے. چٹی داڑی والے عیسائی اپنا ڈھول سٹیا, یزید دے تخت دیاں پوڑیاں چڑھیا, ہاتھ بن کے آدھا ہے تیرا مذہب اپنا تے میرا اپنا, جھوٹ نہ بولی. اے جس اشارہ کیتا تے ڈھول ساڑے خاموش ہو گئے, ایدی ماں مبالے علی زہرات. مرحبا تیرا ماتم قبول ہوئے, مرحبا تیری ہائے قبول ہوئے, رلیاں دیاں علی دیاں تین کسے غم میں چنا رواں من, ایدی ماں مبالے علی زہرات نہیں. میری سینہ دیئے تھی بطول دیاں مگر عباس دے بعد اچڑ پڑا گیا. اگلا سوال توجہ طلب ہے, توجہ طلب. خدا را اس گل نو ذہن جگہ دینا. یزید الکول بلایا, اس نے تین کے میں پتہ ہے میں تینوں دی شناخت چھپائی ہوئی ہے, تین کے میں پتہ بھی یہ رسول دیاں تھیاں. اس نے سان ساڑیاں بزرگاں دسے آئی جدو موالے چ رسول دی دھی ٹری آئی تے جڑے اساں فتح واسطے شادیانے تے ڈھول تے باجے لے گیا سے نجران دے عیسائی, او ساڑے سامنے کرامت کوئی نہیں. او قدم چاہے او جو سامنے آئی انہاں ڈھولاں چو آواز ختم ہو گئی. اس دن دا سان بزرگاں دسے آئے جتھے اے ہوئی آئی دیاں دھیاں ہویاں ہائے, اتھے موسیقی اثر. کوشش کریا کر جتھے رسول دیاں دھیاں ہوئے نا اتھے شادیاں تے انہاں چیزاں تو دور رہا کر. دھیاں نہ رسول دیاں. میری سادات عظام نال گل ہے, جدوں چلی آ رہی ہے رسم کہ جتھے اولاد رسول ہے اتھے چیزاں نہیں ہون گیاں تو پھر نہیں ہونی چاہیے. 9 گھنٹے دے بعد یزید علیہ السلام پوچھے اوزا کیوں بی بی کتھے ہو جڑی آدھی آئی میں خون نہیں چھپڑ دینا. شمرہ دے ضعیفہ دے پچھے, ضعیفہ کون ہے؟ اوزا کہنا دی پرانی کنیز ہے. اوزا کہنا انہوں کو ہٹا. شمر فضا کو لا کے آدھا کو ہٹ نہیں تو میں ظلم کرسا. فضا دیو بے حیا اور کیڑا رہ گیا ہے, تو ظلم کر میں اپنی محبت آزماواں. اس فضا دے ہتھاں تے سپاہیاں نہ کیا مارو تازیانے 4 سپاہی ہاتھ ضعیفہ دے پہلا ماریا, دوسرا, تیسرا, کوئی سر تے, کوئی ہاتھ تے, کوئی کانڈ تے, کانڈ چو خون نکلیا زمین تے ڈٹھا. کسے دا دکھ نہ ویکھنا لی زینب ہائے ہائے, کسے دا دکھ نہ ویکھنا لی آلیا. کانڈ تو متھا چاہ کیا دی اماں ہوڑ ہٹ جا میرا زیر. سادات عظام دی اس گل تے ہائے چاہی دیئے وینڈ میں صرف 1-2 منٹ دے کرسا, زیادہ نہ کرسا. اس گل تے ہائے چاہی دیئے جدوں علی دی دی سنیا آکھیا نا کو ہٹ جا تے فضا رسی چو گردن پچھے کر کے آدھی علی دی دی اچھا نہ بول, تو زینب ہے اگے لوگ شراب پہ پیتے. کدو تی تازیانے جلسے اماں کوئی وصلہ. بی بی آدھی میرا کون ہے؟ اماں دی اماں فضا سین فرمایا اے 400 کرسی تے حبشی ہے, ہو سکتا کو تیرے وطن تو ہوئے. اماں سامنے جڑا کرسی تے بیٹھا نا تخت دے نال, اماں تین ویدھا بھی ہے, اماں روندہ بھی ہے. اماں ہو سکتا ہے تیرا جاننا لا تیرا کوئی رشتہ دار ہوئے. تے میں تو انداز بیٹھا ہائی ہے چاچے دا پتر فضا دے. اور فضا والن جھٹکا دیتا. بی بی آدھی ہے سید تو ہے وطن آلیا, سید دی پاک کھل گئی یاد ہے سید تے میں شالا تو میمونہ نا.
العظمت ہائے قبول ہوئے بھائی ماتم قبول ہوئے کسے گم میں چھا بی بی آدھی حبشیہ توڑی غیرت کن گئی ہے وطن دے آزادارو سعید جایا جمیں جگر پانی آندہ یاد غیرت کولے میری غیرت نو کیوں للکاری آئی بی بی آدھی کتھوں دا وسدہ ہے آدھے ملک زنجبار بادشاہ کون ہے یشکبوس جیندہ ہے نہیں مر گیا ہے ہون کون ہے حبشی آدھے ہوندی ایک دھی آئی جندی جوتی ایسا تخت رکھی ہوئی ہے فضا دی جوتی کیوں رکھی نے او دھی آپ کی دے گئی حبشی آدھے میں سننا کوئی مدینے دے سید انہاں دے برتن دھون دیئے انہاں دے جھاڑو دے دیئے او کنیز نہیں آدھے او ماس مرحبا ایک منٹ دی اور مجلس ایک منٹ اتنا ہی میں بیان کر سکتا میری آواز اتنی اجازت دے دیا ایک منٹ دی اور مجلس لکھوری بابا بی بی آدھی اچھا انہاں دی کنیز ہے ہاں انہاں دی کنیز ہے بی بی آدھی سعید ہے آدھانا میرا سعید ہے مگر تسی کے میں جان دے ہو بی بی آدھی گل دا جواب دے اگر او سچیاں دی کنیز تیری زنجبار دی ملکہ کسے دربار آ جائے پہچان لے سے کوئی نہ روے جنو شرم نہیں آندہ ہائے کر دیانو ماتم دی دعوت دے رہے ہیں ہائے دی دعوت دے رہے ہیں اے گل نہ کر رہا سعید تے اسی کدے مٹی تے بے کے نہ رویا جلے حبش فضا نے پوچھیا جے او ملکہ تیری سے دربار آئے پہچان لے سے حبشی تلوار تے ہاتھ رکھیا دے زبان بند کر کجا شرابی دا دربار کجا ملکہ زنجبار بی بی آدھی کانڈ کر میں کلی کوئی نہ دربار زینب ہائے آئی ہوئی ہے گھننا بھر جائیاں نال اس گل وچ رسیاں مرحبا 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 لکھوری بابا کسے غم میں تیری ہائے نا یزادار کوئی مشکل دعائے تو اپنے ذہن چ رکھو جھولی پھیلا لو میں محرلہ وین پڑھ دا اگر کوئی مشکل دعائے تے سے وین تے مانگ لینا جلے حبشی نے سنیا جو فضا کلی نہیں نالا لیا بھی آئی ہوئی ہے حبشی تلوار کٹیے تے 400 کرسی تو حبشی اٹھے آئے دربار شام حال چال مچ گئی ہے حبشی یزید دے تختیاں پوڑیاں چڑھیا آدھے سپاہیاں نے روک لائے تو فضا زینب وانگ بے وارث سمجھی ہوئیے وطن آلیا تیری ہائے نکلیے تے غازی دا سار تڑ پائے حسین کھولا کے آدھے آنکھوں کھول آوارث گئے ساڑیاں دائیاں دے ویچ شام والے دربار رول بین گیا